آقا دے محفل سجائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دیوانے حضور دے اور ساڈا سنیاں دا کیتا تے امام نے وے جس جگہ تے کملی والے دا ذکر کیتا جاندا ہے جس جگہ تے کائنات دے نبی دا ذکر کیتا جاندا ہے اس جگہ تے میرے آقا خود تشریف لے آوندے نے آ میں تینوں دسنا چاہنا وا کہ سونا نہیں ٹھکراون والا مدنی نہیں ٹھکراون والا ہن ہے سونا آون والا ہن ہے مدنی آون والا ہن ہے آقا آون والا رواں وچ اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے رواں وچ اکھیاں بچھائی بیٹھے بڑو بڑو محبت رواں وچ اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے اور شعر سنو ایمان تعالیٰ کرو